اللہ پاک فرما دینے فرمایا قد افلح المؤمنون اللہ اللہ قرآن سننتے دل کردہ کہ کوئی نہ اللہ فرمایا قد افلح المؤمنون یقین جانیے یقین منیے قرآن جڑا ہے قرآن دل دی بہار گئے قرآن جڑا ہے نا قرآن دل دا سکون گئے قرآن شفا گئے قرآن مٹھاس گئے قرآن سکون گئے قرآن ایمان گئے اللہ اکبر مگر کون سمجھائے اج دے جوانانو اللہ اکبر اج اسیاں نے ساڈے دل دا سکون فلماں نے ساڈے دل دا سکون ڈرامے نے ساڑھے دل دا سکون جناب والا ٹک ٹوکا نے ساڑھے دل دا سکون جناب اے بے غیائی تے برائی ہے اے چند دن پہلا دی بات ہے نا میں کو دکان تے بیٹھا اللہ اکبر ایک عورت آ گئی ہے نا اللہ اللہ اینج کر کے جناب ادیڑ جی عمر اس عورت دیئے نا آکے دکاندار نو پوچھ دیئے ویر سونیا ایتھے فلمہ والی دکان کتھے کے میں جدوں دا جملہ سنیا نا میں کیا اللہ میری توبہ اے عورت دی عمر کیا اور جناب والا پوچھ دی کی بینا میں دل جے سوچیا بی بی فلمہ ویکھن دی تیاری نہ کر بلکہ قبر دی تیاری کر حشر دی تیاری کر قرآن پڑھ قرآن نال اللہ تیری دنیا بھی روشن کر دے گا اللہ تیری قبر بھی روشن کر دے گا ویر سونے آؤ قرآن پڑھیا کر قرآن نال دل جڑائے نا مو جاندائے نا قرآن پڑھیا کر قرآن نال دل نو جناب والا نرمی مل دیئے نا سختیاں دور ہو جاندیاں نے اللہ اکبر اے قرآن نورانی شیشہ اے قرآن نورانی شیشہ تے سدھی راہ وکھاوے تے جیڑا سینے لاوے تے جیڑا سینے لاوے او اتائی چڑھدا جاوے قرآن پڑھیا کر قرآن نال محبت کریا کر اللہ پاک فرمانے نے فرمایا قد افلح المؤمنون 18واں پارے دا آغاز سورہ المؤمنون گئے اللہ پاک نے جناب 11 آیتاں دی اندر مومنہ دیاں صفتاں بیان کیتیاں نے مومنہ دیاں خوبیاں بیان کیتیاں نے انہاں صفتاں اندر ایک خوبی جناب ایمان کا حسن امانت داری فرمایا والذین ہم لاماناتہم وعہدہم راعون فرمایا جڑا بندہ مومن نا جڑا بندہ ایمان والا ہے نا او امانت دار گویا کردہ ہے نا امانت دار ہویا کر دینا اللہ سونیا جیڑا بندہ امانت دار ہوئے گا جیڑا بندہ ایمانیات تے ایمان رکھ دا ہوئے گا اللہ ملے گا کی اللہ پاک فرماتے نے میرا بندہ پوچھ دا کیے فرمایا اولائکا ہم الوارثون فرمایا سی وارث بنا دوانگے اللہ کا دا وارث بنائے گا دنیا دا وارث بنا دے گا اینج پیڑیاں تے پراپٹی دا وارث دولتاں دا وارث بنا دوانگا فرمایا نانا میرا بندہ دنیا تے فنا ہو جانی ہے ہر چیز مک جانی ہے اسی وارث اس بندے نو دا بنانا ہے خدا اللہ سونیا فرمایا جڑی ہمیشہ رہنی ہے اللہ سونیا کی رہنا ہے ہمیشہ فرمایا الذین یرثون الفردوس الذین یرثون الفردوس ہم فیہا خالدون
فرمایا جیڑا بندہ ایماندار ہوئے گا اللہ پاک فرما دینے اسی انہوں جنت الفردوس دا وارث بنا دوانگے جنت چاہی دی کی کوئی نہیں انشاءاللہ رب جنت چ کھڑے گا کٹھیاں کھڑے گا مگر شرط ہے کہ زندگی اندر ایمانداری